آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ رب زدنی علما ورب زدنی فہما۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد للہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین۔ ایاک نعبد و ایاک نستعین۔ اہدنا الصراط المستقیم۔ قال اللہ تبارک و تعالی وَقَدْ نَزَّلَ عَلَيْكُمْ فِي الْكِتَابِ أَنْ إِذَا سَمِعْتُمْ آيَاتِ اللَّهِ يُكَفَّرُ بِهَا وَيَسْتَهْزَأُ بِهَا فَلَا تَقْعُدُوا مَعَهُمْ حَتَّى يَخُوضُوا۔ اول حمد تیرے نام تو شروع کی تھی یہ گل مولا، تیرے ہاتھ وچ لجاں ساریاں نے، تیرے آسرے تے تیری سوں ربا بنا پراں اڈاریاں ماریاں نے، تے بنا جاگ دے دودھ نہیں جم سکیا، اساں کیتیاں کوششاں ساریاں نے، تے جنہ در مولا تیرا چھڈ دتا اے انہاں جتیاں بازیاں ہاریاں نے۔ حق لا الہ الا اللہ لا الہ الا اللہ۔ جس پڑھیا تر جاوے گا، اے مرن ویلے کم آوے گا، اے مرن ویلے کم آوے گا، اے قبر تیری چم کاوے گا۔ حق لا الہ الا اللہ، حق لا الہ الا اللہ، لا الہ الا اللہ۔ اس کلمے نو ورد بنا لے تو او یاری نال نبی دے لا لے تو، او یاری نال نبی دے لا لے تو، اپنے ستے ہوئے لکھ
جگا لے تو حق لا الہ الا اللہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ۔ یہ کلمہ نبی سے ملاتا ہے، وحدت کا جام پلاتا ہے، وحدت کا جام پلاتا ہے۔ یہ مردہ دلوں کو جگاتا ہے، حق لا الہ الا اللہ، حق لا الہ الا اللہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ حضرات، ہر قسم دی حمد و صلاۃ، تعریفات، کبریائی، بڑھائی، یکتائی، تنہائی، وحدانیت، الوہیت، ساری کائنات دے بادشاہ، شہنشاہ، دستگیر، علی کل شیء قدیر، فعال لما یرید، نحن اقرب الیہ من حبل الورید دی ذات واسطے خاص درود و سلام امام کائنات، امام آدم، جناب محمد مصطفیٰ، سب کہہ دیو صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے۔ صاحبوں، ساتھیوں اور میرے عزیز بھائیوں، قابل احترام معززات، پردے میں بیٹھنے والی اسلامی روحانی میری ماں اور بہنوں، کائنات دے بادشاہ دا رب العالمین دا جتنا بھی شکریہ ادا کیتا جائے کم ہے، جس مالک نے اس پرفتن دور اندر اپنے گھر بلایا۔ میری دعائے اللہ جتھو جتھو میرے بھائی، بزرگ، ساتھی، ماما، بہنہ چل کے آئیاں نے، اللہ قدم قدم تے غلاماں نو معاف فرما کے نیکیاں اندر تبدیل فرمائے۔ جس مقام تو میں آیت مقدسہ تساں باپ دے سامنے تلاوت کیتی ہے، اللہ پاک نے اس مقام تے اچھی اور بری صحبت دا ذکر فرمایا ہے، اچھی دوستی دا اور بری دوستی دا ذکر فرمایا ہے۔ حضرات، جس ماحول اندر انسان اپنی زندگی دے ایام بسر کردا ہے اور جنہ دوستاں دے اندر اٹھنا بیٹھنا اج کل ساڈا انہوں ہی کیا جاندا ہے اچھی اور بری صحبت یہ وچوں ہی ملدی ہے۔ حضرات، صحبت دا جو معنی انگلش اندر سوسائٹی، اسی جنہ لوگاں دے اندر اٹھنے بیٹھنے ہون، اگر تاریخ دے ورقے پھولے جاون یا ساڈے ماحول نو ویکھیا جائے، 100 وچوں 80% ڈاکو، شرابی اور زنا کرن والے، آوارہ، منشیات بیچن والے، جوئے باز، کبوتر باز اور جتنے بھی جرائم کردے ہیں لوگ نظر آتے ہیں۔ وہ دی وجہ یہ ہے کہ ساری سوسائٹی اچھی نہیں، ساڈے دوست اچھے نہیں، ساڈا اٹھنا بیٹھنا اچھا نہیں۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا، جڑا انسان ہے وہ اپنے دوستاں دے دین تے ہوندا ہے، وہ دے دوستاں تو دی پہچان ہو جاندی ہے۔ جس بندے دا تعلق اچھا نہیں ہوندا، دوست اچھے نہیں ہوندے، اور لوگ ایک بندہ برا ہوندا ہے، جویں کہاوت اور مثال چلدی ہے کہ خربوزے نو خربوزہ ویکھ کے رنگ پڑدا ہے۔ حضرات، اسی طرح بندے دی صحبت اچھی ہوئے گی، او دا نام بھی ہوئے گا، او دا مقام بھی ہوئے گا۔ جدے یار اچھے نہ ہون گے او دنیا تے بھی پریشان ہوئے گا تے آخرت دے اندر بھی پریشان ہوئے گا۔ اللہ پاک نے قرآن پاک اندر واضح اس باب دا ذکر فرمایا بریاں تو دور رہنا ہے تے اچھے لوگاں دی صحبت اندر بہنا ہے، اور جڑے اللہ وال بلاندے نے، جنہاں نو ویکھ کے کائنات دا بادشاہ یاد آئے۔ حضرات، نبی پاک علیہ السلام نے فرمایا جڑا بندہ
اپنے آپ دعا کردا ہے اپنے واسطے اور اپنے دوستاں واسطے دعا کردا ہے، اللہ او میرا فلاں دوست ہے، اللہ انہوں یہ بھی دے دے۔ وہ گویا کہ اپنے واسطے رب دے کولوں سوال کر رہا ہے، اپنے واسطے پیا منگدا ہے۔ حضرات دو چیزاں دا ذکر میں قرآن و حدیث دی روشنی اندر کرنا چاہنا۔ اچھی محفل دا اثر کی ہوندا ہے اور بری محفل دا انسان تے اثر کی ہوندا ہے۔ اج کئی بعض اوقات لوگ آندے نے حضرت جی میں اپنے آپ نو ٹھیک رکھنا، میرے دوست اچھے نہیں میں ٹھیک ہاں۔ حضرات برے دے اندر جدو بندہ بہ جاندا ہے برا رنگ چڑھ جاندا ہے۔ جتنا مرضی بندہ اپنا لباس بچائے اپنا کردار بچائے، ایک وقت ہوندا ہے وہ برے دا رنگ چڑھ جاندا ہے۔ اس واسطے اللہ پاک نے قرآن پاک اندر اس بات دا ذکر فرمایا۔ سورت فاتحہ اللہ پاک اس مقام تے کہہ رہے نے، فرمایا میرے کولو تسی دعا کریا کرو۔ کادی دعا؟ اہدنا الصراط المستقیم، اللہ جڑے سیدھے رستے تے چل دے نے سانوں بھی انہاں دے پیچھے چلا دے۔ تے اے بھی دعا کرنی ہے غیر المغضوب علیہم ولا الضالین، اللہ انہاں دے پیچھے نہ چلائیں، انہاں دے نال نہ اٹھائیں جنہ تے تیرا غضب اور تیرا غصہ ہے، جڑے لوگ تینوں پسند نہیں۔ اللہ سانو ساریاں نو غلط لوگاں تو محفوظ فرمائے۔ ساڈی سوسائٹی ساڈا اٹھنا بیٹھنا نیک لوگاں دے اندر ہونا چاہیے، قرآن سننا۔ اللہ پاک نے قرآن پاک اندر یہ نواں عنوان بہت پیارا موضوع بیان فرمایا۔ قرآن پاک وال غور کرنا ذرا عزیزان من، میرے مسلمان ویرا، رب دے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میری پاک آقا دے سینے تے اللہ نے قرآن نازل فرمایا۔ اے مسلمانوں، نبی پاک دے امتی کہلان والے ہو، آقا دا کلمہ پڑھنے والو، نبی پاک نو اپنا راہبر تے رہنما ماننے والو، او لوگو ایک کون پیغمبر سونا والضحا دے مکھڑے والا، اور جنہیں سانو دنیا تے دین دے بارے علم سکھایا، ساری کائنات دے اے معلم بن کے آئے نے، ساری کائنات دے استاد بن کے آقا آئے نے، ساری کائنات دے امام بن کے آئے نے۔ وہ لوگو امام نہیں، اللہ نے امام الانبیاء بنا دیتا ہے، اللہ نے امام المجاہدین بنایا، اللہ پاک نے نبی پاک علیہ السلام نو صحابہ دا استاد بنایا۔ وہ لوگو ساری کائنات دے معلم، ساری کائنات دے استاد بن کے کائنات دے نبی دنیا تے آئے نے۔ اوہ کون آیا اج اس دنیا اندر تے ہویاں گلی گلی روشنائیاں، ابراہیمی گلشن اندر تے عجب بہاراں آئیاں، اور جدو سار طرف اندھیرے سن ادو آمینہ دے لال ساری کائنات دے سردار محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دنیا تے تشریف لے آئے نے۔ میری ابیرات اللہ پاک نے قرآن پاک دے حصے دے اندر اے عنوان بیان فرمایا۔ سننا مالک فرمان دے نے فرمایا میرے کولوں دعا کرنے بندیا اپنی عبادت واسطے میں جنات تے انساناں نو پیدا فرمایا، تے میں دنیا تے رحم دا طریقہ بھی دسیا وے، دنیا اندر کیویں اپنی زندگی دے ایام بسر کرنے نے۔ اے مسلمانوں رب دا قرآن کہہ رہا وے، فرمایا سب تو پہلا ہر نماز دے اندر اے دعا کرنی ہے، اللہ سونیا اہدنا الصراط المستقیم، اللہ سانو چلاویں تے سیدھے رستے تے چلاویں، اللہ جڑا رستہ جنت وال جاندا وے، اللہ جڑا سیدھا رستہ
سانوں بھی اس رستے تے چلا دیویں۔ تے دوسری دعا فرمایا غیر المغضوب علیہم ولا الضالین۔ تے دعا کرنی اللہ جنہ لوگاں تے تیرا غصہ ہے اور جنہ لوگاں تے تیرا غم زدہ اور جنہ لوگاں تے تیرا غضب ہے اللہ سانوں نہ لوگاں تو محفوظ فرما دے وے۔ میری ابیرہ توجہ کرنا ذرا اچھی اور بری محفل دا اثر میری پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے بارے حضرت ابو موسیٰ اشعری رضی اللہ تعالی عنہ فرمان دینے میں نبی پاک علیہ السلام دے کولوں سنے آویں مثل المجلس الصالح والجالس السوء کمثل المسک۔ میری ابیرہ حضرت ابو موسیٰ اشعری فرمان دینے فرمایا نبی پاک علیہ السلام نے فرمایا اچھی مجلس ایمیں میں اچھی سوسائٹی بندے دی ایمیں میں اور جی میں اتار دی دکان ہوں دی خوشبو والی دکان ہوں دی بندہ خوشبو خریدے پامیں نہ خریدے اس دکان دے اندر جا کے بیٹھ جاندہ وے تے اس بندے دے اندروں میں خوشبوਆਂ آنیاں شروع ہو جاندیاں نے۔ مثال دیتی ہے میرے آقا فرماندے نے دورے بندے دی مثال جیڑی ہے نا میری ابیرہ او لوہار دی دکان دی طرح میں او اگر جلن تو او دا لباس بچ بھی جاوے لیکن اس بندے دے جسم دے اندروں بدبو آنی شروع ہو جاندی ہے۔ میری ابیرہ میرے آقا فرماندے نے فرمایا جنگی صحبت دے اندروں میرے ابیرہ بندہ بیندہ ہے اللہ اس بندے نو اونا دے طرح کر دیندہ وے بندی صحبت دے اندر بیٹھیں گا تے اللہ اسے طرح کر دے گا۔ ایتے قانون رب دا مالک کائنات فرمان دینے فرمایا سونیا اینا نو دس دیو پوری دنیا تے اے پیغام پہنچا دیو ساڈا۔ میری ابیرہ توجہ کرنا ذرا دوسری روایت سنیا جے جگام دے پیر علیہ السلام فرمان دینے فرمایا اللہ پاک نے اے دستور رکھے آوے الرجل علی دین خلیلہ فلینظر احدکم من یخلل۔ نبی علیہ السلام فرمان دینے آدمی اپنے دوست دے دین تے ہندہ وے۔ میری ابیرہ ادا مقصد وے کہ جڑا بندہ ہے او دی پہچان او دے دوستاں تو ہندی ہے اچھے یار ہونگے تے او دی پہچان بھی بندے دی اچھی ہوئے گی برے یار ہونگے تے پہچان بھی بری ہوئے گی۔ میری ابیرہ توجہ کرنا دارا اللہ پاک نے اے دستور رکھیا فرمایا جدوں بھی دعا کرنی ہے اللہ نو کہنا اللہ سونیا بریاں کولوں بچاویں تے اچھے عام دا ساتھ عطا کر دیویں اچھے عام دا ساتھ عطا کر دیویں عقل مندان دے پتر تے بیندے عقل مندان وچ بائی عقل مندان دے پتر اور بیندے عقل مندان وچ بائی اور جہلام دے وچ جاہل بیندے تے ہوندہ نیک نکائی عقل مندان دے وچ بیٹھن کارر تے عقل زیادہ آوے اور سن گلاں عقل والیاں تے چنگا عمل ہو جاوے۔ میرے ابیرہ میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا نام آ جاوے محبت نال درود پڑھیا کر جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ اور صحابہ دے اندر بیٹھے ہوندے نا تے صحابہ میری آقا دے کول آیا کر دے دین سکھن واسطے آیا کر دے۔ میری ابیرہ میرے آقا نے ویکھیا میرے مرشد پاک ویندے نے ساڈی مجلس دے اندر ایک غیر مذہب دا بچہ آ کے بیٹھ جاندا وے آقا فرماندے نے میرے صحابہ اینو اٹھایا جے نا ایدے نال سختیاں نہ کرے آجی اس بچے نو اپنی مجلس دے اندروں اٹھایا جے نا ایدہ باپ یہودی تے ایدہ جڑا
جڑا باپ تراد پڑھن والا وے آ میرے ابیرا جدو آقا علیہ السلام نے ویکھیا اے روز آ جاندا وے تے آ کے میرے نبی دی مجلس اندر بیٹھ جانا وے آ میرے ابیرا میرے پاک آقا ایک دن اپنی مجلس دے اندر بیٹھے ہوئے نے آ میرے ابیرا میرے آقا نے آکھیا او میرے صحابہ او ویکھو او یہودیاں دا بچہ نظر نہیں آ رہا کسے دسیا یا رسول اللہ سونے او بچہ بیمار ہو گیا وے او بچہ بیمار ہویا وے تے میرے نبی نے آکھیا صحابہ او دے گھر چلیے تے سارے چل دے اس یہودی دے گھر وال جا رہے نے آ میرے ابیرا تے میرے آقا ویندے نے اے دا باپ جیڑا تراب دی تلاوت کر رہا وے اے تراد پڑھ رہا وے تے میرے آقا جا کے آمدے نے گل سن پائیا اے کو تراد دے اندر میرا ذکر ہے وے کہ نہیں ہے آ میرے ابیرا تے اے یہودی دا باو اے یہودی بولیا آمدہ بالکل تہاڈا ذکر کوئی نہیں تے بچہ خومو تو حیات دی کشمکش دے اندر بول کے آمدہ سونیا میں حجی کلمہ نہیں پڑھیا میرا باپ جھوٹ پیا بول داوے تورات اندر میرے مصطفیٰ دا ذکر انجیل اندر میرے آقا دا ذکر زبور اندر میرے مصطفیٰ دا ذکر اے قرآن اندر میرے کملی والے آقا دا ذکر آقا علیہ السلام اس بچے دے قریب آ جاندے نے تے آکے آمدے نے میں کئی دنہ تو وکھیا تو ساڑی مجلس دے اندر نہیں آیا تے بچے نے اپنا حال دسیا آقا فرمان دینے اگر تو کلمہ پڑھ لویں گا دائرہ اسلام اندر داخل ہو جاویں گا اللہ زندگی دے سارے گناہانوں معاف فرما دے ونگے آ میرے ابیرا اے بچاؤ تے باپ نے اشارہ کیتا اے میرے لال کلمہ نہیں پڑھنا کلمہ نہیں پڑھنا اے کلمہ نہیں پڑھنا تھے میرے آقا علیہ السلام نے انج یہودی دے بچے وال وکھے آوے او لوگو اے غم خار نبی میرے آقا نہیں چاہندے میری امت دا ایک وی فرد جہنم دے اندر چلا جاوے آ میرے ابیرا میرے جس نبی دے بارے اے غیر بھی کہندے سن اے رحمت دل نبی اے لوگانو جہنم تو دور کرن واسطے آیا وے آ میرے ابیرا ایک اللہ والا اپنی زبانی تڑپیا تے محبت دا ترجمہ کر گیا اندہ اے کرن دشمن بھی تعریفاں لیاقت ہو جئی ہووے کرن دشمن بھی تعریفاں لیاقت ہو جئی ہووے پیغمبر مقتدی ہو من امامت ہو جئی ہووے جڑے کنڈے سٹھن راما او نام دیاں گٹھ لیاں جاوے دعاواں نال بخشاوے دعاواں نال بخشاوے اور رحمت ہو جئی ہووے کٹن راتاں مسلے تے کھلوتیاں پیر سج جامن خدا آکھے اے میرے نبی مسلح تے آکھے آمدے نے اللہ اینوں میں جہنم تو عداد کر دے اللہ اینوں میں جہنم تو عداد کر دے اے یہودی دے کر دے اندر آقا رو رہے نے اللہ اے یہودی نو جہنم
جہنم تو آزاد کر دے کٹن راتا مسلے تے کھلوتے پیر سوج جامن خدا آکھے نہ جاگت نہ عبادت ہو جئی ہووے خدا آکھے نہ جاگت نہ عبادت ہو جئی ہووے او دی وجہ کی وما ارسلناک الا رحمت للعالمین۔ اللہ پاک نے نبی پاک دے دل اندر اے محبت رکھیے۔ نبی پاک علیہ السلام دی مجلس اندر آ کے پڑھ دا تو نبی علیہ السلام نے وہ چہرے وال ویکھیا انج لگدا ہے آخری گھڑیاں ہون انج لگدا ہے دی روح نکلن والی ہے تے نبی پاک علیہ السلام دی آنکھاں ڈولیاں فرمایا کلمہ پڑھ کے دائرہ اسلام اندر داخل ہو جا نالے باپ نو ویندا تے اپنی زبان چو پڑھ دا اشہد اللہ الہ الا اللہ کلمہ پڑھیا اچھی مجلس دا حصہ بنیا اچھے لوگاں دی صحبت اختیار کی تھی تے اللہ پاک نے جہنم تو آزاد کر کے جنت دا داخلہ عطا فرما دیتا ہے اور یار چنگے ہون گے صحبت چنگی ہوئے گی تے اللہ پاک رنگ لا دے گا اگر صحبت بری ہوئے گی او دا اثر کی ہوئے گا انسان دی زندگی دے اندر عزیزان من میرے مسلمان میرا رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تے کائنات دے بادشاہ نے قرآن نازل فرمایا مالک کائنات فرمان دینے فرمایا اللہ دے سامنے اے ہوئی دعاواں کرنیاں نے غیر المغضوب علیہم والضالین اللہ سونیا غیر لوگاں دے کولو بریاں لوگاں دے کولو محفوظ کر دے سانو اللہ پاک دے آقا علیہ السلام بھی اے ہوئی دعا کریا کر دے میرے عبدیرہ ایک نبی نے اللہ دے جنام دا ذکر اللہ دا قرآن کر رہا فرمایا قال یا نوح اللہ دے نبی نوح علیہ السلام نے میرے عبدیرہ سارے جھٹلا دیتا وے اینا سارے نے آکھے آوے اسی مان دے نہیں تیرے رب نو اسی نہیں مان دے تے حضرت نوح علیہ السلام دعوت و تبلیغ دا کام کر رہے نے اے نام دا سکا بیٹا جیڑا وے میرے عبیرہ اے غیرام دی محفل اندر بیٹھنا شروع کر دیتا وے تے باپ کہندہ میرے بیٹے اے کافرام دی بیٹھک اندر نہیں بیٹھنا اے کافرام دی مجلس اندر نہیں بیٹھنا اے بندہ چنگا بھی ہوئے اے 10 دن کسے نشئی دے کول بندہ بے جاوے تے اے بھی نشئی ہو جاندہ وے اسی اللہ دی قسم مجلس اچھی ہوئے گی تے بندے دی زندگی سمر جائے گی اے بندے دی زندگی اندر اچھی مجلس دا ہونا بڑا ضروری ہے حضرت نوح علیہ السلام دا بیٹا جیڑا وے اے اپنے باپ دی گل نہیں ماندا آج بھی ایسے نوجوان نے نا باپ آمدہ پترا اے فلاں تیرا یار ٹھیک نہیں ہو اے فلاں تیرا تعلق والا چنگا بندہ نہیں ہو تے آمدہ نہیں ساڑا باپ پرانے دور داوے انہوں کی پتہ ہے چنگی مندی داو انہوں کی پتہ ہے چھے برے داو میرے عبیرہ باپ مخلص ہونداوے تے چاندہ میری اولاد بچ جاوے میں چاندہ میری اولاد کتے پیری پینی نہ بہ جاوے میرے عبیرہ اے باپ دی محبت ہوندی تھے باپ مخلصانہ اے مشورے دینداوے تے حضرت نوح علیہ السلام نونا
इन्हां कौम वालियां परेशान कीता वे ना ते हज़रत नूह अलैहिस्सलाम हत्थां नूं उठाया आखिया अल्लाह इन्हां ज़ालिमां ते अल्लाह अज़ाब नाज़िल कर दे, बददुआवां कीतियां ने ओए अल्लाह दे नबी हाथ चुक लवन ते अल्लाह दुआ रब नहीं जे करदा, अल्लाह दे वली हत्थां नूं उठावन ते अल्लाह ए बददुआ करन या दुआ करन, अल्लाह ए नाम दी दुआ रद्द नहीं जे करदा। अल्लाह दे वलियां दे कोलों दुआवां लिया कर। हज़रत नूह अलैहिस्सलाम नूं बादशाह दा हुक्म आया, आखिया मेरे नूह नबी जी एक कश्ती तैयार करो ना, इहदे अंदर सारे बैठ जावो, इहदे अंदर अपनी कौम वालियां नूं बिठाओ जिन्ना तुहानू मन्निया, जिन्ना कलमा पढ़ के दायरा इस्लाम अंदर दाखिल होए ने और जड़े तुहाडे दीन नूं मनदे ने इन्हां नूं लवो ते कश्ती अंदर सवार हो जावो। आ मेरे अबीरा जदों कश्ती तैयार हो जांदी है सारे बैठ जांदे ने कश्ती अंदर, सारे बैठ जांदे ने कश्ती अंदर ते हज़रत नूह अलैहिस्सलातु वस्सलाम ने वेखिया अल्लाह दी तरफों अज़ाब आ रहा वे, ए पानी वाला अज़ाब आ रहा वे, ए पानी हर तरफ पानी ही पानी हो गया वे। अल्लाह ताला ने नबी दी बददुआ नूं कबूल कीता वे ना। आ मेरे अबीरा ते अपने बेटे नूं वेखिया अपने यारां ते बेलियां दे नाल खड़ा वे ना ते हज़रत नूह अलैहिस्सलाम आवाज़ दे के आंदे ने बेटा आ जाओ, ए तेरे खैर खा नहीं, तेरे यार अच्छे कोई नहीं, इन्हां ते डुब जाना में तेनों भी डुब देना में। ते बेटा आंदा नहीं नहीं मैं वो पहाड़ी ते चढ़ जावांगा ते बच जावांगा। ओए बेटा नबी दा होवे गलत लोगां दे नाल ताल्लुक बन जावे, बुरी मजलिस अंदर बैठ जावे। आ मेरे अबीरा ते अल्लाह दे नबी वक्त दे नबी रो रहे थे अपने बेटे नो बुला रहे ने लेकिन बेटा गल नहीं सुनदा ते इधरों अल्लाह दा अज़ाब आया वे ते ये अपने यारां ते बेलियां नाल चढ़ गया पहाड़ी ते चढ़ गया वे। जदों पहाड़ी ते चढ़िया वे ना ते आवाज़ां दे के आंदा अब्बा तू ते सही नहीं, ऐ मेरे ताल्लुक वाले सानू पानी छू भी नहीं सकदा। आ मेरे अबीरा ते नबी नूह अलैहिस्सलातु वस्सलाम नू पता वे कि ये जड़ा मेरा बेटा गड़क हो जाएगा। पैरी बैनी बैठे आवे एक पानी दी छल आई इनों ते एदे यारां समेत हलाक कर दिता वे। आ मेरे अबीरा अच्छी महफल होएगी ते बंदा दुनिया ते कामयाब होएगा, कल क़यामत दा दिन होएगा जड़ा बंदा दुनिया ते अच्छे यार नहीं बनाएगा और जड़ा दुनिया ते बुरे यार बनाएगा बुरियां मजलिसां दे अंदर जाके बैठेगा और बुरे लोगां नू अपना ताल्लुक वाला बनाएगा और दुनिया ते जेड़ा बंदा गैरां नू अपने करीब करेगा अपने बड़ियां दियां बातां नहीं मनेगा, कल क़यामत दा दिन होएगा ते रोएगा ते रो के कहेगा हाय अल्लाह हाय काश मैं फलां नू अपना यार ना बनांदा, अल्लाह मैं काश कदी उस बंदे दी मजलिस अंदर ना जाके बहंदा, अल्लाह मैं फलां बंदे दी मजलिस अंदर ना जांदा और मेरे यारां ने मैनू जानी बना दिता वे, अल्लाह मेरे यारां ने मैनू शराबी बना दिता वे, हाय काश मैं उस जानी दे करीब भी ना जांदा। ओए बंदा आंदा यार थोड़े शराब दे घुट ला लै, सारी जिंदगी शराब ना पीवी, एक क़यामत नो नामा अमाल खब्बे हाथ दे अंदर फड़ के रो रहा, हाय काश मैं उस बंदे दे करीब ना जांदा, हाय काश मैं उस शराबी दे करीब ना जांदा, उस जुएबाज दे नाल ना बैठदा, उस झूठे ते मकार दियां महफिलां अंदर ना जांदा, हाय काश मैं बर्बाद हो गया वा। अज क़यामत दा दिन है ते मेरे बाएं हाथ दे अंदर मैनू नामा अमाल पकड़ा दिता गया वे। आ मेरे अबीरा मेरे आका फरमांदे ने और जड़ा असली मजलिस अंदर बैठ जांदा वे और मेरे मुस्तफा दी मजलिस अंदर आके बैठया अबू बकर, अल्लाह ने अबू बकर तो अबू बकर सिद्दीक बना दिता वे, उमर आया अल्लाह ने फारूक आजम बना दिता वे,
عثمان آیا شرم و حیا دا پیکر بنا دیتا وے علی آیا فاتح خیبر بنا دیتا وے میرے ابیرا میرے نبی دی مجلس اندر حبشے دا ویکھدا غلام آیا وے اللہ نے اس غلام دیاں جتیاں دیاں آوازاں عرش بریر تے پہنچا دتیاں نے ویکھدا حبشے دا غلام آیا اللہ نے مؤذن مصطفیٰ بنا دیتا وے میرے پاک پیغمبر علیہ السلام فرمان دے نے ایک اللہ والے دی مجلس لگی ہوئی ہے نا تے جڑا بندہ مجلس اندر بیٹھ جاندا وے اللہ تے او دے رسول دیاں گلاں ہوندیاں نے تے آسمان دے فرشتے جا کے اللہ نو کہندے نے اللہ او جنت دا سوال پہ کر دے سن اللہ تیرے کولوں معافی پہ منگ دے سن اے دینی مجلس اندر بیٹھے سن اللہ والے تے اللہ سونے سارے آمدے عمال تے سارے آمدیاں گلاں اللہ دے سامنے پیش کیتیاں جاندیاں آقا فرمان دے نے ایک بندہ لنگ دا اس مجلس اندر آ جاندا وے او یار ویکھا ایک ہی گلاں پہ کر دینے اللہ فرمان دے نے ایک گزر رہا سی تے بیٹھ گیا تے جڑے بیٹھے سن او کی کہہ رہے سن آندے سن اللہ سنو جہنم دے عذاب تو بچا لے اللہ برے لوگاں دی سوسائٹی تو بچا لے اللہ او سوال کر رہے سن بادشاہ سانو گناہ تو بچا لے اللہ سانو شراب تو بچا لے اللہ سانو زنا تو بچا لے اللہ سانو برے لوگاں دے کھولوں بچا لے اللہ سانو اہدنا الصراط المستقیم دے رستے تے چلا دے فرمایا او سوال ایک کر رہے سن ہاں اللہ بندہ لنگ دا بہ گیا وے تے کہہ رہے سن سانو جہنم تو بچا لے فرمایا میں اونا نو بھی جہنم تو آزاد کر دیتا وے اچھی میں مجلس اندر بیٹھن دی وجہ تو او جڑا گزر رہا سی میں انہوں بھی جہنم تو آزاد کر دیتا وے میرے ابیرا بندہ اچھی محفل دے اندر جدوں بیٹھ جاوے نا تے اللہ پاک معاف فرما دے ونگے اللہ اس مجلس دی برکت دی وجہ تو تیری زندگی دے گناہاں نو معاف فرما دے ونگے اے نمازیاں نو اپنا یار بنایا کر اے نیک لوگاں نو اپنا یار بنایا کر اے اللہ دے ولیاں دیاں مجلس اندر بیا کر علماء نو اپنا یار بنایا کر اکابرین نو اپنا یار بنایا کر اے نیک لوگاں نال تعلق رکھیا کر جدوں نیک لوگاں نال تعلق ہوئے گا کل قیامت نو اللہ بیرے پار کر دے ونگے اللہ پاک آسانیاں والا معاملہ فرما دے گا ایک بادشاہ دا ذکر میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم جدوں تسی ٹھلے پہ جاندے ہو میرا دل کردا میں محبت دا ترانہ گاواں میرے پاک پیغمبر دی مجلس میرے آقا دی مجلس اندر جیڑا اوندا وے اونوں رنگ لگ جاندے نے محبت نال سنیا جی اللہ کاش قیامت دا دن ہونا تے بڑیاں میرے نبی دے قریب آ جانا اور جنہ رج نبی پاک دیاں زیارتاں کیتیاں مدینے اندر اللہ تانوں بھی لے جائے اللہ والا تڑپیا آندا سرکار دے روزے تے سرکار دے اللہ تانوں ساریاں نو 2025 شروع ہو گیا وے اللہ تانوں ساریاں نو تے درود پڑھن دی توفیق عطا فرما دے وے اللہ اپنے خرچے تے لے جاوے حضرات او روزہ رسول محبت نال سنیا جے سرکار دے روزے تے سرکار دے روزے تے سلطان کھڑے ویکھے سرکار دے روزے تے سرکار دے روزے تے سلطان کھڑے ویکھے اے سردار فرشتے آمدے سردار فرشتے آمدے دربان کھڑے ویکھے
سرکار دے روزے تے اوے سدرا تو قدم چکے آ جس ویلے نبی سونے سدرا تو قدم چکے آ جس ویلے نبی سونے جبریل امین ورگے اوے جبریل امین نوریاں دے سردار جبریل امین ورگے پریشان کھڑے ویکھے جبرائیل فرماندے نے سونیا ایتھے میری بس ہو گئی ہے تو اگے میں نہیں جا سکدا تے میرے آقا اگے گئے نے تے اللہ والا آمدا جبریل امین ورگے پریشان کھڑے ویکھے سردار فرشتے آمدے دربان کھڑے ویکھے اس کملی تو بار دیا ہر چیز دو عالم دی جس کملی دی نات لئی اور جس کملی دی نات لئی حسان کھڑے ویکھے سرکار دے روزے تے سرکار دے روزے تے نغرام کھڑے ویکھے اور جنہ دا نام اسم گرامی ہے محمد پھر کہہ دیو صلی اللہ علیہ وسلم توجہ کرنا درا عزیزان من میرے مسلمان میرا اس بات وال غور کرنا توجہ کرنا درا اے دعا کریا کر اللہ یار دیوے تے نیک دیوے اچھے لوگاں دا سانو ساتھ عطا فرما دیوے میرے ابیرا میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے آقا علیہ السلام دا غلام حضرت ابو ہریرہ فرمان دینے آمدے نے سونے نبی پاک علیہ السلام نے فرمایا وے صحیح البخاری دے اندر آمدہ وے میرے پاک پاک علیہ السلام نے نا اے خط لکھنا شروع کر دیتا وے اے خط لکھے آقا فرمان دینے اے دنیا دے بادشاہ وہ اے دنیا تے اپنی زندگی عیش و آرام والی بسر کرنے والو آ جاؤ میں اللہ دا آخری نبی بن کے آیا ماں وہ ختم نبوت دا سالار آیا نبوت دے بوے نو ہے مار آیا نما پیر جگتے کوئی نہیں سکدا محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا ذرا سارے کہہ دیو صلی اللہ علیہ وسلم اے سارے ہم نو خط لکھے آوے تے میرے نبی ایک بادشاہ دے کول میرے آقا نے خط لکھ کے بھیجیا صحیح البخاری دے اندر آمدا وے حضرت ابو ہریرہ فرمان دینے آمین دے لال خط لکھے آوے تے مکے دے بادشاہاں دے کول خط بھیجے آگے آؤ لے جاؤ انہاں نو دین دی دعوت دیو نا رب دی بادشاہی دے بارے دسے آگے آؤ تے میرے پاک پیغمبر دا خط ایک بادشاہ دے دربار دے اندر پہنچے آوے اے بادشاہ بیٹھا وے تے پر آوے آمدہ ہوئے مشکل کشا اللہ دے ایک نبی جگ تے ایسا آیا وے اللہ میرے ویر دی محبت قبول فرمائے جزاک اللہ اللہ توڑا اونا قبول فرماوے تے بادشاہ تخت بیٹھا وے آمدہ ہوئے سپاہیو اے جننے ساڑھے وزیر تے مشیر نے انہاں بلا لونا تے انہاں خط لکھے آوے ابو سفیان چودری نے کلمہ نہیں پڑھے آؤ ایک بادشاہ کہیں داوے آمدہ ابو سفیان تو سنیا او دے بارے او کیسا بندہ جڑا عبداللہ دا بیٹا وے او جڑا مائی آمین آمدہ لختے جگارے او کیسا بندہ وے ابو سفیان بول کے آمدے نے میں کلمہ حج نہیں پڑھے آ کلمہ نہیں پڑھے آ فرمان دے نے میں کلمہ اجے کلمہ نہیں پڑھے آؤ تے ابو سفیان آمدے نے بادشاہ کہن لگا منو آمدہ او دسنا جدا نام محمد
صلی اللہ علیہ وسلم جدا خط ساڈے تک پہنچایا گیا وے اے بندہ کیویں دا ایمان امانت دے اندر کیویں دا وے ابو سفیان آمدے نے میں کلمہ نہیں پڑھیا میں جاندا نہیں لیکن میں او دے بارے سنیا او صادق بھی ہے امین بھی ہے او دے کولوں کدی بھی جھوٹ نہیں سنیا او بندہ امانت دار تے آمدا میں اللہ دا آخری نبی بن کے آیا ماں تے بادشاہ خط پڑھیا تے اے دے دل اندر خیال آیا آمدا میں جاواں تے جا کے مرشد پاک دے قدم اندر بیٹھ جاواں میں جاواں تے اس نبی دے قدم اندر آخری نبی بن کے آیا وے اپنے سارے دربار والیاں نو بلایا آمدا آؤ چلیے اپنے یاراں تے بیلیاں نو بلایا اپنی مجلس اندر آن والیاں ساریاں نو بلایا آمدا آؤ آخری نبی او دا خط آیا وے اے سارے مجلس والیاں سنیا اینا برا کہنا شروع کا اے بادشاہ اے جڑے لاد ملاد عزا حبل نے اینا نو چھڑ کے او دی گل پیا کرنا میں میرے ابیرہ تے بادشاہ خاموش ہو گیا آندا میں تے تہاڈا دین چیک کر رہا سا تسی کنا پختے جے دین تے او جڑے بادشاہ چاہندا وے میں کلمہ پڑھ کے نبی پاک دا غلام بن جاواں او جڑے مجلس اندر لوگ بیٹھے نے او ظالم نہیں چاہندے کہ آمین آمدے لال دا کلمہ پڑھیا جاوے میرے ابیرہ انہاں لوگاں دی وجہ تو اے بادشاہ بھی کلمہ پڑھن تو محروم رہ گیا وے اے لوگ چنگے نال ہوونا تے اللہ پاک بندے نو نمازی بھی بنا دیندے دے اچھے لوگ ہوونا میرے ابیرہ ایک دن ایسا آیا وے حضرت علی رضی اللہ تعالی عنہ آئے نے آکے آمدے نے سونیا فدا کا امی و ابی یا رسول اللہ سونیا میں میرا باپ انج لگ دے جویں آخری کریاں آ گئیاں نے زندگی دے ایام مک دے جا رہے نے آؤ میرے باپ نو کلمہ پڑھا دیو میں نہیں چاہندا میرا باپ جہنم دے اندر ٹر جاوے آقا علیہ السلام آئے نے تے آکے آمدے نے چاچا ابو طالب کلمہ پڑھ لے جدوں مینوں کوئی بھی محبت نہیں سی کردا اونا وقتاں دے اندر تو میرے نال پیار کیتا وے چاچا میں کلمہ پڑھ لے تے دائرہ اسلام اندر داخل ہو جاؤ تے ابو طالب کہندے نے کلمہ تمہیں سچائیں تیرا دین بھی سچا وے لیکن میں کلمہ پڑھ لواں گا لیکن جڑے میرے قریب کھڑے نے انہاں دی وجہ تو میں کلمہ نہیں پڑھ سکاں گا تو سچائیں میرے ابیرہ کلمہ نہیں پڑھیا تے ابو طالب فوت ہو جاندا اپنے وڈیاں نو قریب پایا وے اپنے یاراں تے بیلیاں نو قریب پایا وے میرے ابیرہ عقل منداں دی مجلس اندر جدو بندہ بیندا اللہ عقل اندر اضافہ فرما دیندے نے میرے ابیرہ آخری گل میرے وال ویکھیا جے اللہ دیکھ نبی نے نبی حضرت داؤد علیہ السلام دی عدالت لگی ہوئی ہے حضرت داؤد دی عدالت لگی ہوئی ہے تے حضرت سلیمان پیغمبر اپنے باپ دے قریب آ کے بیٹھ جاندے نے اپنے ابو دے قریب بیٹھ جاندے نے اور جدوں میں باپ فیصلے کر دو تے سلیمان آ کے بیٹھ جاندے نے میرے ابیرہ تے حضرت داؤد علیہ السلام دی عدالت دے اندر ایک فیصلہ آیا اور دو ماما کھڑیاں نے اور دو ماما کھڑیاں نے نا تے دو میں ہی رو رہیاں نے تے آندیاں نے وقت دے نبی دے اللہ دے نبی دی میں ایسی ایک باب جنگل دے اندر کھڑیاں سانا تے ساڈا میرا ایک بیٹا جیڑا وے ایک جنگل دا بیریا آیا تے میرے بیٹے نو اٹھا کے لے گیا وے تے اے کہندی اے بیٹا میرا وے دو بچے سن ایک نو جنگل دا درندہ لے گیا وے نا تے اے بیٹا میرا تے آندی تیرا بیٹا لے کے گیا بیریا اللہ دے نبی جی انصاف کر دیو اے جڑی وڈی عورت ہے نا میرے ابیرہ اے دے حق دے اندر فیصلہ کر دیتا نبی داؤد علیہ السلام فرمان دینے اے جڑا بچہ بڑی عورت نو دے دیتا جاوے تے اصل حقیقت اندر او بیٹا چھوٹی عورت دا سینا تے جڑی چھوٹی عورت ہے نا
नाले दरबार अंदरों निकल दी पईए थे नाले रोई जाम दिए और मायूस होके जा रही है। हजरत सुलेमान पैगंबर आ जाम देने ते आके आम देने ओए क्यों पई रोनी है आंसू क्यों बहानी है। आंदी है तुहाडे अब्बू ने एक फैसला कर दिता वे अल्लाह दे नबी ने असा फैसले दा इनकार नहीं कीता। फरमाया ये फैसला मेरा बच्चा जेड़ा वे ना ऐ औरत लैके जा रही है एदा बेटा बेरिया लै गया वे लेकिन ये औरत मनदी नहीं एदी जुबान भी दे दे तुहाडे अब्बू ने फैसला कर दिता वे ते मेरा लखते जिगर मैं मंग मंग के लिया ऐ मेरे बेटे नो लैके जा रही है ना। हजरत सुलेमान बिन दाऊद अली सलाम ने बुलाया आखिया औरत ठहर जाओ हजे दरबार चो बाहर ना जामी ना जामी। आखिया बाबा ए जुदा तुसा फैसला कीता वे ना ए थोड़ा जिहा नजर मैं भी पावां इस फैसले ते इन्हां औरतां नूं खड़ा कीता गया वे ना आ मेरे अबीरा खड़ा करके हजरत सुलेमान फरमांदे ने ए बच्चा दिओ ते एदे दो टुकड़े कर दिते जावन अद्धा इनो दे दिओ ते अद्धा इनो दे दिओ। आ मेरे अबीरा ते जड़ी छोटी है ना मां दे दिल नो रुख पै गया ते हाथ बन के आंदी है सुलेमान पैगंबर मेरा बेटा इनो दे दिओ लेकिन इनो तकलीफ ना दे आजे ऐस बच्चे नो तकलीफ ना दे आजे। और बड़ी आंदी है मैनू फैसला नबी दा मंजूर है। छोटी आंदी है ना ना ए बच्चे नो ज़िबा ना करे आजे कतल ना करे आजे। आ मेरे अबीरा सुलेमान फरमांदे ने आंदे ने ए बच्चा बड़ी दा नहीं जे ए बच्चा ए जड़ी मां तड़पदी पई है ए दा जे। आ मेरे अबीरा ओदी वजह हजरत दाऊद फरमांदे ने ओदी वजह की है फरमाया बाबा ए जड़ी तड़फदी पई है हकीकत अंदर ए होई मां में ए बड़ी दा बेटा जेड़ा वे आ मेरे अबीरा ओ जनिंदा लै गया जहन्नम और जड़ा जंगलां दा दरिंदा लैके चला गया वे आ मेरे अबीरा ओए बुरे बंदे दी मजलस जिवें और जिवें दुकान लोहारा ओए चंगे बंदे दी मजलस एवें और जिवें दुकान अतारा और जिथे भी जावे खुशबूवा आमन हजारा ओए बुरे बंदे दी मजलस जिवें और जिवें दुकान लोहारा कुंज कुंज पईए पावें ते बदबूवा आमन हजारा। और लोगों अच्छे यार बनाना अच्छा ताल्लुक होना चाहिए वे बुरे बंदे दी मजलस अंदर ना बैठना। जड़ा बंदा बुरेआं दी मजलस अंदर बहिंदा ओदे यारां दी वेख के ओदी जिंदगी दा फैसला कर दिता जांदा वे। तेरे यार जे डकैत ने तेरे यार चोर ने तेरे यार जानी ने तेरे यार शराबी ने तेरे यार जुएबाज ने तेरे यार बुरे ने अल्लाह दे नाफरमान ने मुशरक ने रब दियां नाफरमानियां करने वाले ने कर फैसला अपनी जिंदगी दा अज उन्हां नूं अपनी जिंदगी चों कढ दे। एक वक्त आएगा तुम ही उन्हां दे नाल दा रब दा नाफरमान बन जाएगा तुम ही मुशरक बन जाएगा तुम ही जानी ते बदकार बन जाएगा। अच्छे लोगां दी मजलिस इख्तियार करना काम तेरा होएगा अल्लाह तेनों भी रंग ला देवेगा। इस अनुमान दी हर घर दे अंदर जरूरत है। हजरात अच्छे लोगां नाल ताल्लुक होएगा लोग गवाहियां देंगे एदा बैठना उलमा दे अंदर एदा बैठना फुकाहा दे अंदर एदा बैठना नेकां दे अंदर एदा बैठना अल्लाह दे वलियां दे अंदर। और जदों बंदे दे ईमान दियां 40 तौहीद परस्त गवाहियां देंदे ने अल्लाह जिंदगी दे गुनाहां नूं माफ करके अल्लाह जन्नत दा वारिस बना देंदा जे। पूरे बंदे दियां जदों मुहल्लेदार गवाहियां देंदे ने अल्लाह इस बंदे नूं जहन्नम दा बालन बना देंदा है। ये फैसला तेरी जिंदगी दा तेरे ऊपर है। चिराग जल गया जेड़ा चाहे रोशनी पाए और इन्हां गलत लोगां नूं कढ दे जिंदगी अंदर बहार आ जाएगी जिंदगी अंदर सुकून आ जाएगा। अल्लाह के दुआ है अल्लाह सानू बुरे लोगों तो महफूज फरमाए जड़े गंदे रब दे नाफरमान लोग ने अल्लाह सानू सारियां नू महफूज
فرمائے، اچھے لوگاں دی مجلس دا حصہ بنن دی اللہ توفیق عطا فرمائے، اچھے لوگاں دا سانو ساتھ عطا فرمائے، صدیقین دا شہداء دا اللہ اپنے نبی دا ساتھ سانو قیامت والے دن نصیب فرمائے۔ آخر دعوانا ان الحمد